الحمدللہ الحمدللہ رافع الاسرار کاشف الاسرار رب الارباب والصلاة والسلام علی محمد نور الانوار سید الابرار محبوب رب الغفار وعلی آلہ الطیبین والطاہرین واصحابہ المقربین المعظمین واولیائہ المحققین الکاملین وامتہ مرحومین اجمعین سلم معظم الی یوم الدین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی عز وجل فی محکم کتاب والمستند خطاب بسم اللہ الرحمن الرحیم فلما بلغ معه السعی قال یا بنی انی ارى فی المنام انی اذبحک فانظر ماذا تری قال یا آبت افعل ما تؤمر ستجدونی انشاء اللہ من الصابرین صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ سلام بحضور خیر الانام۔ کربلا اے سرخ رو لوگوں کے سجدوں کی زمین، کربلا اے سرخ رو لوگوں کے سجدوں کی زمین، قبلہ فکر و نظر اے کعبہ ارباب دین، مرکز انوار حق اے بوسہ گاہ مرسلین، ذوق ستاروں میں ہے تیری مانگ بھرنے کے لیے، آسمان جھکتا ہے تجھ کو سجدہ کرنے کے لیے، کربلا اے نقطہ تکمیل معیار حرم، کربلا اے نقطہ تکمیل معیار حرم، ٹوٹ کر تجھ پر برستا ہے صدا ابر کرم، تجھ سے قائم ہے مزاج آدمیت کا بھرم، کربلا اے فاتح رسم و رہے شام و سحر، تو نے اپنی خاک سے پیدا کیے شمس و قمر، تو اگلتی ہے صدا حق کے حسین لال و گہر، تیرا ہر ذرہ ہے جبرائیل امی کا ہم سفر، جب تیری مٹی شہیدوں کا بچھونا ہو گئی، جوہری سب مر مٹے تجھ پر تو سونا ہو گئی، یاد کر پہلے تو کیا تھی ایک زمین امتحان، یاد کر پہلے تو کیا تھی ایک زمین امتحان، ہر طرف گرمے سفر تھیں زلزلوں کی ہچکیاں، خیمہ زن تھے چار سو وحشی حذر کے کارواں، زندگی کیا موت کی سانسیں اکھڑتی تھیں یہاں، کس کے سجدے نے تیرے دل کو معلّا کر دیا، کس نمازی نے تجھے چھو کر مسلح کر دیا، کربلا تجھ پر تیرے سارے خزینوں پر سلام، کربلا تجھ پر تیرے سارے خزینوں پر سلام، تیرے سینے پر سجے دلکش نگینوں پر سلام، خون کے چھینٹوں میں تر اجلی جبینوں پر سلام، عرش قامت گل بدن صحرا نشینوں پر سلام۔ جڑا موضوع انہوں نے مینوں دتا کربلا آل رسول تے دین اسلام، ان دی مناسبت دے نال میں ایک سورہ صافات تو بڑی معروف آیت تواڈے سامنے تلاوت کیتی ہے۔ ایک خواب ہے جڑا سیدنا ابراہیم نو آمدا ہے کہ میں اپنے بیٹے دے گلے تے چھری چڑھیندا پیا، کیونکہ کربلا دے حوالے نال ایک سوال جڑا ہمیشہ ہی اہل علم دے ذہن دے وچ بھی رہیا ہے تے عام لوگاں دے ذہن دے وچ بھی قائم ہے ہمیشہ، وہ یہ ہے کہ اتنی بڑی ہستیاں اس دنیا تو چلی گئیاں، بڑے وڈے لوگاں دی شہادتاں ہوئیاں، جڑے کہ امام حسین کول بھی بڑے لوگ ہیں،
ہن انبیاء جنہاں نو بنی اسرائیل نے قتل کیتا وہ تو نبی ہیں، امام حسین دا درجہ انہاں دے برابر تو نہیں، لیکن انہاں دی شہادت دا تذکرہ نہیں ہوندا۔ خود اسلام دے وچ بڑی بڑی مظلوم شہادت ہوئی ہے۔ حضرت علی کرم اللہ وجہ دی سجدے دے وچ خنجر دا حملہ کرنا، حضرت عمر فاروق دا نماز پڑھیندے ہوئے پچھوں حملہ کر کے خنجر دے نال شہید کر دیونا، حضرت عثمان غنی دا مسلمانہ نے ہی محاصرہ کر کے بھوکا پیاسا شہید کرنا، بڑیاں ہی مظلوم شدہ تے بڑیاں ہی غم شدہ غم زدہ قسم دی داستان ہے، لیکن کی وجہ ہے انہاں دا ترجمہ کوئی نہیں کرتا تذکرہ۔ خود حضور امام حسین دے نانا آپ دا اس دنیا تو جامنا اس کائنات دا سب کل بڑا عالمی ہے، لیکن کوئی بھی آج حضور دی یاد دے وچ کہ اس دن حضور وصال ہوئے کوئی تقریب نہیں ہوندی۔ حضرت علی دی یاد دے وچ ایویں کوئی گنی چنیاں جیاں مجلساں ہو جاسن شہادت علی دے اوتے، سیدنا عثمان دی شہادت تے سیدنا عمر دی شہادت دے اوتے کوئی تقریب نہیں ہوندی، جتھے اتنے بڑے بڑے لوگ چلے گئے۔ ایک کی وجہ ہے، کی خاص گل ہے شہادت حسین دے وچ کہ لوگ روندے ہی جاندے روندے ہی جاندے روندے ہی جاندے۔ ایک سوال ہے نا جڑا ہر کسی دے ذہن وچ آندا ہے، یعنی اسی ویکھ رہے ہیں کہ کی انوکھی چیز ہے اس شہادت دے وچ، جن دی وجہ تو پچھلے 1400 سال گزرن کے باوجود ہر سال ان دے ذکر شدت آمدی جاندی ہے، کمی نہیں ہوندی پئی۔ حالانکہ جتنی مخالفت مجالے سے شہادت حسین دی ہوئی ہے، کسی شے دی اسلام میں جتنی مخالفت نہیں، مسلمانوں نو اندازہ نہیں۔ میں دوے مسلکاں دی گل نہیں کرتا، اپنے مسلک دی گل کرتا۔ ساڈا اپنا مسلک اہل سنت والجماعت، ہزاراں فتوے ہیں کہ محرم دے وچ حسین دا ذکر کرنا حرام ہے۔ ایک دو نہیں، درجن نہیں، 100 نہیں، ہزاراں فتوے موجود ہیں کتاباں دے وچ۔ یعنی وڈے وڈے علماء، ساڈی روایت دے وچ ایک بہت وڈے عالم ہیں، اپنے وقت کے قاضی القضات ہیں، میں انہاں دا نام نہیں لیندا کیونکہ میرا مقصد کدی بھی سپیکر تے بیٹھ کے لوگاں دی نال بے ادبی نہیں کرنی ہے، مسلک پسندی نہیں، میں تو تمام مسالک دی گل کرتا پیا، میں چوٹ صرف اپنے مسلک تے کرتا پیا کہ ساڈے ایک بہت وڈے عالم ہیں جنہاں دی کتاباں اج بھی مدارس وچ پڑھائی جاندی ہے، میں نام نہیں لونا، قاضی ہیں اپنے وقت دے، اپنی کتاب دے وچ لکھدے ہیں امام حسین دی شہادت دے بارے کہ قتل الحسین بسیف جدہ، حسین نو کسی اور نہیں قتل کیتا، حسین دے نانے دی تلوار نال حسین قتل ہوئے۔ تے پھر تفصیل لکھ دین اپنے فتوے دی کہ امام حسین تے ایک باغی آئی، یزید خلیفہ بن گیا آئی، مسلمانہ دی اکثریت نے بیعت کر لئی آئی، صحابہ بھی وڈے وڈے چند ایک نو چھڈ کے سارے نے بیعت کر لئی آئی، تے خلیفہ جی دی بیعت لوگ کر لوین اون دے خلاف کھلونا تو بغاوت ہے، تے حضور دی حدیث ہے، حضور دا حکم ہے کہ خلیفہ وقت دے خلاف جیڑا باغی کھڑا ہوئے ان دا سر قلم کرتا جائے۔ اس پر وہ آندے قتل الحسین بسیف جدہ، حسین کسی ہور دے نال نہیں، اپنے ہی نانے دی شریعت دی تلوار دے نال کٹیا گیا ہے۔ تے ایک کوئی ہور مسلک نہیں، اہل سنت والجماعت دا فتوی ہے، تے کسی عام مسجد دے مولوی دا نہیں، قاضی القضات دا فتوی ہے۔ اچھا یہ بھی ہن عجیب گل ہے کہ آخر اتنی مخالفت ہے کیوں کربلا دی، ذکر حسین دی اتنی مخالفت ہوندی کیوں؟ تے اے صرف علمی طور تے مخالفت نہیں ہے، عملی طور تے بھی مخالفت ہوئی۔ یعنی سب کل پہلے جدن بنو ہاشم دے جواناں بچیاں بزرگاں سب نو شہید کر دیتا گیا، تے جڑے اموی ہیں انہاں نے انہاں دی لاشاں نو کفن بھی نہیں دیتا۔ میں بھی کہنگا پیا تاریخی طور تے کتنی کوشش کیتی گئی کہ کربلا دی یاد مٹ جاوے۔ اے جڑے تسی ایتھے بیٹھے ہو نا، یہ تمام انہاں جے علماء تے تمام انہاں جے حکمراناں دے خلاف ایک بغاوت
دی تحریک ہے جہاں تسی اس ویلے حصہ ہو. یعنی حکومتاں نے کوئی کسر نہیں چھڈی. انہاں دے جسماں تو کپڑے نوچ لے, انہاں دے سر لا دیتے تاکہ جسم پہچانے ہی نہ جا سکے. سراں نوں نیزیاں تے ٹنگ دیتا, پھر گھوڑیاں دے پیراں دے ہیٹھ کل لا کے انہاں دے جسماں دا کیما کر دیتا گیا. پھر اتنے بھی چین نہیں آیا, نہ کوئی جنازہ پڑھیا گیا, نہ کوئی کفن دتا گیا, نہ کوئی قبراں کھودیاں گئیاں. ایویں میدان دے وچ اہل بیت دے جسماں نوں چھڈ کے ٹر گئے اموی. بعد وچ قبیلے والے دو ترے آئے, انہوں نے مل کے جسم پہچانے, قبراں بنائیاں. جس ویلے پتہ لگیا قبراں بن گئی ہیں, انہوں نے دریائے فرات دا پانی موڑ کے اس میدان کربلا تے 20 فٹ پانی کئی مہینے کھڑا کیتا تاکہ وہ جیڑی قبراں بھی بنیاں ہیں نا انہاں دے نشان بھی مٹ جاون. پھر صرف امویاں نے نہیں, عباسی آئے, انہاں دا خلیفہ بنیا متوکل. متوکل دے زمانے دے وچ پھر ایک قبراں بن گئیاں ہیں, چھوٹے چھوٹے مزار بنے ہوئے ہیں. او دا کہ لے بھی ہے کی ہوندا پیا, او خود گیا اپنی فوج نو لے گیا کہ جتھے مزار مبارک ہیں اہل بیت دے انہاں تے حل چلا دیتا. حل چلا کے اندے تے کئی فٹ مٹی پوائی, مٹی پوا کے فصلاں گڈیاں اتنے کنک ہوندی رہی کئی سال. تے اس نے 100 فوجیاں دی ڈیوٹی لائی کہ جتھے اے قبر حسین ہے نا ایتھے تسی کھلومنا ہے. رات نو بھی کوئی اگر آوے نا زیارت کرن واسطے قبر دی, تسی نہیں پوچھنا کیندا پوترے کیڑے قبیلے تو ہے کون ہے, پہلے گردن لامنی ہے تے پھر اون دے جسم نو ٹنگا دیونا درخت دے نال کہ عبرت ہوے. کوئی بندہ عبرت دے طور تے بھی امام حسین دے مزار تے آمن دی ہمت نہ کر سکے. یعنی میں تانوں وکھائندا پیاں کہ مادی طور تے کتنی کوشش کیتی گئی کہ اے یاد کربلا دی کوئی بھی نشانی باقی نہ رہ جاوے. وڈے وڈے عالماں نے فتوے دیتے. مطلب یہ ویکھو کہ تسی سال دے کسے بھی مہینے کسے بھی چوک تے کسے بھی سڑک تے سبیل لا دیو تے سبیل دے اوتے لکھ دیو میرے والد دی یاد ہے سبیل. کسے عالم نو کوئی تکلیف نہیں ہو, کسے نو کوئی تکلیف نہیں ہو. میری والدہ دی یاد دے وچ ہے, میرے پھپھڑ دی یاد دے وچ ہے, میں ایویں فی سبیل اللہ پیاسیاں واسطے سبیل لیندا پیاں, کوئی کچھ نہیں ہونا. ایک محرم دے دن تسی نام حسین دی سبیل لاؤ. کہ میں غیراں دی گل نہیں کردا پیا, اپنیاں دی گل. میں وہ بندہ ہاں جیڑا ہمیشہ اپنے گھر تو شروع کرے. ساڈے گھر وچ کی کمی ہے, یعنی سبیل لائیے تے ہن ہزاراں فتوے آ جاسن. او جڑی لکھاں سبیلاں لگیاں پورے سال, کوئی ہوش نہ آئی عالماں نو جس ویلے حسین دے نام تے سبیل لگی. تسی کچھ کوئی محفل کرا لو, عرس کرا لو, میلاد کرا لو, تسی اپنا کوئی سے مدرسے دا یوم تاسیس منا لو, 14 اگست پاکستان دی پریڈاں کرا لو, کوئی کسے نو کوئی تکلیف کوئی نہیں. ہاں 9ویں 10ویں محرم نو جے تسی مجلس کرائی لو جی ہن پھر ہزاراں فتوے. لیکن کمال یہ ہے کہ لوگ کربلا دی یاد نو مٹیندے مٹیندے آپ قبریں چلے گئے. مفتی فتوے دیندے دیندے انہاں دے قلم ٹٹ گئے, انہاں کلماں دی سیاہیاں خشک ہو گئیاں. لکھاں فتوے دیتے, مفتی خود اگلے جہان ٹر گئے. فتوے میں موجود ہیں, کتاباں بھی موجود ہیں, مخالفت بھی موجود ہے, لیکن ہر سال لوگ زیادہ روندے پین حسین. کیسا معجزہ ہے اسلام دے وچ. کسے بھی اسلامی شاعر دے وچوں کسے بھی شعیرہ دے خلاف اتنی مہم نہیں چلائی گئی حکومتی سطح تے جتنی یاد حسین دے خلاف چلائی گئی. لیکن جو شدت یاد حسین دے وچ ہے نا, ہور کسے یاد ہے ہی کوئی. اج تسی چلے جاؤ او جنہاں نے قبراں نہ بنن دتیاں, اج جیڑا احاطہ ہے نا امام حسین دے مزار دا, وہ 20,000 میٹر ہے, 20,000 مربع میٹر. تے جیڑی ہن توسیع ہوندی پئی ہے نا, اگلے 4 سال وچ مکمل ہو جانا ہے منصوبہ. اس تو بعد امام حسین دی قبر مبارک دا احاطہ صحن جیڑا ہے نا 5 لاکھ میٹر ہونا ہے. مسجد نبوی 4.5 لاکھ میٹر ہے.
ਇਹ ਇਸਲਾਮ ਦੀ ਸਭ ਕੋਲ ਵੱਡਾ ਸਿਹਨ ਬਣਨ ਜਾਂਦਾ ਪਿਆ ਜਿੱਥੇ इमाम हुसैन दफन है। अच्छा, इतने फतवे हैं, इतनी मुखालफत है, लेकिन इस साल सरकारी आदादो शुमार के मुताबिक मुहर्रम के महीने 2026 ਦੇ ਵਿੱਚ 2 ਕਰੋੜ 10 ਲੱਖ ਜ਼ਾਇਰੀਨ हज ते 18 लाख आई, 2 करोड़ 10 लाख ਜ਼ਾਇਰੀਨ गए हैं हुसैन की जियारत करन। सिर्फ पंजाब ਦੇ ਵਿੱਚ ਸਰਕਾਰੀ ਤੌਰ ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਜਲਸਿਆਂ ਦੀ ਜਿਨ੍ਹਾਂ ਮਜਲਿਸਾਂ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਮੰਗੀ ਗਈ ਹੈ ਨਾ, ਉਹਨਾਂ ਦੀ ਤਾਦਾਦ ਹੈ 37,000 9ਵੀਂ 10ਵੀਂ ਮੁਹर्रम ਨੂੰ, ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ ਮੰਗੀ ਗਈ ਉਹਨਾਂ ਦੀ ਲਗਭਗ ਤਾਦਾਦ 2.5 ਲੱਖ ਮਜਲਿਸਾਂ, यानी सिर्फ पंजाब ਵਿੱਚ 3 ਲੱਖ ਇਸ ਸਾਲ ਜ਼ਿਕਰ ਹੁਸੈਨ ਦੀ ਮਹਿਫਲਾਂ ਹੋਈਆਂ हैं। हैरत नहीं होती? अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। यानी हुकूमतां थक गईयां, मौलवी फतवे दे दे के थक गए, लोग निशानियां मिटाइंदे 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 कब्रें चले गए, लेकिन लोग हैं कि रोई जांदे न। उनकी वजह की है? क्योंकि अगर तुसी करबला दे वाक़े नूं एक गैर मुस्लिम दी नजर नाल वेखो ना, इंतहाई नाकाम मिशन की किता इमाम हुसैन, कोई जंग जित गए, किसी खलीफा नूं कतल कर दिता इन्हें, कोई मुसलमान जिहड़े हैं कोई ईसाई उन्होंने ये वाकया करके ईसाई मुसलमान कर ले, कुछ भी नहीं। यानी अगर तुसी कयामे इमामे हुसैन नूं वेखो ना, इमाम हुसैन दा खड़ा होना उनकी ना कोई सानू वजह समझ आती है, ना कोई अकल दे विच गल आती है, ना कोई हाल है, ना कोई माहौल है। की वजह आई उठण दी इमाम हुसैन नूं, की जरूरत आई? ये गल समझना, जब तक ये गल ना समझ आवे करबला समझ नहीं आती। मैं अगर इनू सियासी तौर पर समझावन की कोशिश करा तो बड़ा टाइम लगसी। ये टांका मेरे नाल जेडे हैं ना, मेरे को पूछते हैं जी तुसी करबला दे उत्ते इतनी तहकीक की है, शायरी तुसा बड़ी पढ़ी है करबला दे उत्ते, करबला दे उत्ते सब कोल अच्छा काम केड़े शायर ने किया? ते मैं इन्हां नूं आना कि सुनिया नूं वैसे बतौरे कुल इमाम हुसैन ते शायरी करन दा कोई शौक ना इन्हां ने कीती है, ना इन्हां दे बजुर्गां ने कीती। सीधी गल है, गल सच्ची करनी चाहिए। हाँ, एक बंदा ऐसा पैदा होया है भी दाढ़ी मोहन, है भी लाहौर दा, ते ना है डॉक्टर इकबाल। पूरी करबला दे उत्ते शायरी तमाम फिरकियां दी एक पासे, ते इस एक बंदे दी शायरी एक पासे। इकबाल इसी चीज ते गौर करता है कि आखिर की लोड़ आई इमाम हुसैन नूं कि खड़े होंदे सारे लोग यजीद के नाल मिल गए हैं, ये नबी दा पुत्र, ये नबी ज़ादा क्यों अपने खानदान की कुर्बानी देवन करबला दे विच आए? तो उन्होंने शेर दे विच बड़ी कमाल की गल की है, गा के सुनावा या मैं सुना दे? चलो गा के सुना दे। फरमाइंदे हैं इकबाल, चूं खिलाफत रिश्ताज कुरान गसी हुर्रियत रा जहर अंदर कामरी। और मैं ना यार सारे दे दीवान एक पासे, इकबाल दा एक शेर एक पासे, क्या गल की आंदा है कि की लोड़ है इमाम हुसैन नूं एडी बड़ी कुर्बानी पेश करन दी? फरमाइंदे हैं, चूं खिलाफत रिश्ता अज कुरान गसीख, मसला यह है कि जेड़ा हुक्मरान बैठा होया उसने कुरान नाल अपना ताल्लुक तोड़ लिया है। चूं खिलाफत पूरी गवर्नमेंट ने, पूरी गवर्नमेंट की गल करता पे इकबाल, क्योंकि इकबाल जी वो जिहा सियाणा बंदा साडे इत्थे पिछले 100 साल ही नहीं आया, बहुत सियाणा बंदा है। ते वो बंदा है जिंदी मगरबी सियासत ते भी नजर है ते मशरकी सियासत ते।
ساڈے علماء نو مغربی سیاست دا کچھ نہیں پتا، لیکن اقبال 18 سال انہاں دی یونیورسٹیاں چ پڑھے۔ وہ آندا ہے رولا یہ بنیا حسین نو کیوں کھلونا پیا، کیونکہ حکومت نے قرآن دے نال اپنا رشتہ توڑ لیا، حریت را زہر اندر کام ریخت، تے جیڑا جیڑا بولیا نا اس حکومت دے خلاف اون دے گلے دے وچ انہاں نے زہر انڈیل دیتا۔ اقبال کی سمجھاونا چاہتا ہے؟ یار کوئی یزید دے زمانے لوگوں نے نماز پڑھنی تو نہ چھڑ دیتی، کوئی یزید نے پابندی تو نہ ہلائی کہ روزہ نہ رکھو، کوئی یزید نے حج کرن تے پابندی تو کوئی نہ ہلائی، کوئی یزید نے تبلیغ کرن تے پابندی تو نہ لائی، کوئی یزید اتنا ہی آخیا کہ آج تو بعد حافظ نہیں بن سکتے، آج تو بعد قرآن تلاوت نہیں کر سکتے، نہیں نہیں نہیں، سب کچھ ہائی، ایک قرآن دا قانون کوئی نہ آئی۔ اقبال سانو سمجھائندے پین کہ ایک مسلمان دی زندگی ہے نماز روزہ حج زکات حد سب ہوئے، ایک قرآن تے عمل نہ ہوئے، ان دی مسلمانی ہے ہی کوئی نہ۔ جس ویلے خلافت نے چوں خلافت رشتہ از قرآن گسیخ، جس ویلے اللہ دی کتاب الماری وچ بند کر دیتی حکومت نے، کہ جو اپنی من موجی قانون بنائندے گئے تے مسلماناں تے لیندے گئے تے مسلمان چپ کر کے زہر دے گھٹ بھردے گئے، تے اس ویلے نبی دے لاڈلے پتر نے آکھیا ہاں ہاں ہن ایک شوق دی لوڑ ہے۔ ہسپتال جاؤ نا تے دل دے وارڈ ہوندے ہیں، اون دے وچ ایک شوق مشین ہوندی ہے، 440 وولٹ دا جھٹکا ہوندا ہے اون دے وچ، جڑے بندے دا دل رک جاوے نا، ایک باری ڈاکٹر کوشش کریں دے اونوں شوق دے نال اس بجلی لیندے 440 وولٹ تے اکثر دل چل پوندا ہے۔ اے حسین جی ہو جائے جمدے ہیں، اقبال اس باند فرمیندے پین اس پاروں کہ جس ویلے امتاں مردہ ہو جاویں نا، حکمراناں دے اگوں لیٹ جاویں تے حکمران قرآن نو کنڈ دے پچھوں اپنی سٹ دیویں، اس ویلے جویں مردے نو شوق لا کے زندگی دتی جاندی ہے، ایویں حسین جی ہو جیاں دی قربانی دے نال شوق لا کے امت نو دوبارہ ایک باری جھٹکا دے کے زندگی دیتی جاتی ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ یعنی جیڑا سب کو بڑا کام امام حسین نے کیتا ہے، فلسفیانہ طور پہ عالمانہ نقطہ نظر، ایک علمی نقطہ جیڑا کہ آج تک عوام نو نہیں سمجھایا لوگاں نے، وہ یہ ہے کہ امام حسین نے کربلا دے نال عمل مسلم تے اسلام انہاں دونوں نو جدا کر دیتا ہے۔ یہ بڑی سمجھن دی گل ہے، کاش کہ کوئی توجہ کرے۔ لوگ اس طرح کربلا نو کدی نہیں ویندے۔ عمل مسلمین تے عمل اسلام، اقبال آندے ہیں کہ امام حسین نے اپنے عمل دے نال دس دیتا کہ ایک مسلمان دی زندگی روزہ حج زکات نماز سب کچھ ہوئے، اگر قرآن نہیں ہوندی زندگی ہے، قرآن تے عمل نہیں تے اے لوگو حسین ہے سمجھائندہ پہ مسلمانہ دے عمل تو دھوکھا نہ کھوے آئے کہ دی نماز روزہ حج زکات روے کہ اے نہ سمجھیا اے اسلام تے عمل کردا پہ، حسین دسیندا پہ مینوں قتل کرن والے سارے حافظ ہیں، روزے دار ہیں، نمازی ہیں، حاجی ہیں، عالم ہیں، کہ میں اسلام دا نمائندہ بن کے کھلوتا۔ کی فرمایا خواجہ اجمیر نے؟ شاہ است حسین، بادشاہ است حسین، دین است حسین، دین پناہ است حسین، سرداد نداد دست در دست یزید، حقا کے بنا الہ الہ است حسین۔ کیاں دے پین خواجہ اجمیری؟ دین حسین، دین پناہ است حسین۔ دین جنوں آندے نا اوہ حسین ہے تے جس ویلے دین نو ہور کوئی جان نہیں نہ لبدی مردا پہ ہوندا ہے، حسین دے دامن چا کے پناہ لے۔ مسلمانہ نے سمجھ لیا ہی دین ہے نماز روزہ حج زکات، جب تک یزید سانو انہاں چیزاں تو منع نہیں کرتا ٹھیک ہے، قانون نویں بنائی جاوے خیر ہے، قرآن دی اخلاقیات نہ ہوویں خیر ہے۔ حسین نے آکھیا نہیں خیر کوئی نہیں، یہ نماز روزہ حج زکات ہووے پر اخلاق قرآن والے نہ ہوویں۔ اے کام ہے حسین دا، علمی طور تے سب کو بڑا کام ہے نماز روزہ حج زکات داڑیاں اچھی سلواراں دھوکھا نہیں کھاونا، دیکھنا ہے جیڑی اخلاقی معیار قرآن نے دیتے ہیں کیا انہاں تے عمل ہے یا نہیں۔ اس پر وہ اقبال فرمائندے ہیں کہ کمال دا شعر مینوں بڑا پسند ہے،
فرمائتے ہیں رمز قرآن از حسین آموختے. اقبال آندا ہے قرآن پڑھدا بھی آسوں تلاوت بھی کردا آسوں پر قرآن دی رمز کی ہے, قرآن دا راز کی ہے. اے جس ویلے کربلا مینوں سمجھ آیا تے مینوں سمجھ آیا. رمز قرآن از حسین آموختے ز آتش او شعلہ اندوختے. فرمائیے میری شاعری تینوں جو چنگا نظر آمدا ہے, جو تینوں عرفان نظر آمدا ہے میری شاعری ہے, جو میری شاعری اٹھان نظر آمدی ہے, یہ میری نہیں. ولیاں دی شاعری ہے جتنی بھی رمق ہے, جتنی بھی جان ہے, وہ اس باروں ہے کہ حسین نے 1400 سال پہلے ایک اگ دا بھمبڑ کربلا وچ بالیا. تے اسی جڑے آسے نا ایک ایک چنگاری اس بھمبڑ وچوں لئی تے جس ویلے اپنے کلام وچ داخل کیتی. اے تا اگ ہائی حسین دی جندے چوں ایک ایک چنگاری سانو غریباں نوں لبھی ہے تے اسی بھی مشہور ہو گئے ہیں. واہ اقبال کوئی اور کسے اور نے اس جگہ تے نہیں پہنچیا کربلا دے حوالے نال جتھے اقبال پہنچے. ہن کربلا دی جڑ کیوں ذکر ہوندا ہے, اتنا کیوں شور ہے, آج تک اتنے بڑے لوگاں دی شہادتاں دا شور نے, کربلا دا کیوں شور ہے؟ او سمجھاون واسطے میں تھوڑے سامنے آیت پڑھی. علماء دے وچ مختلف اختلافات ہیں اسلام دے وچ. بعض عالماں دین جی کربلا دی جڑ اس نے لگی جس نے امیر معاویہ نے یزید نو حکمران بنایا. بعض علماء دا یہ خیال. بعض آندے نہیں, ان دی بنیاد ان دی جڑ اس نے لگی جس نے مولا علی تے امیر معاویہ دی صفین دے مقام تے جنگ ہوئی, آندے اتھوں کربلا شروع ہوئی. بعض آندے نہیں, جس دن مسلمانہ نے بدر دے وچ سردار قتل کیتے قریش دے, جڑے بعد شعر پڑھیا یزید نے کہ اج میں شہدائے کربلا دا بدلہ حسین تیرے کول لے ہیں, وہ آندے جی یہ جڑ جیڑی ہے اتھے شروع ہوئی ہے کام, غزوہ بدر نقطہ آغاز ہے کربلا دا. بعض آندے نہیں, حضور دی پیدائش تو بھی 150 سال پہلے جس ویلے حضور دے پردادا ہاشم تے امیہ ابن خلف بنو امیہ دا جڑا پیو ہے, انہاں دوواں دے درمیان جھگڑا ہویا تے اینوں باہر جامنا پیا, قریشیاں نے اینوں کٹ دیتا. او اے دل وچ رنجش لئی ودے آئے تے اوندا بدلہ کربلا وچ لیا. میں آنا یہ سارے کوڑے. کربلا یزید دے تخت نشینی تو شروع نہیں ہوئی, کربلا جنگ صفین شروع نہیں ہوئی, کربلا غزوہ بدر دے وچ شروع نہیں ہوئی, کربلا بنو ہاشم تے بنو امیہ دی لڑائی دا نا نہیں. کربلا ادن شروع ہوئی ہے جدن حالی عیسیٰ بھی نہیں آیا. سیدنا عیسیٰ حالی کوئی نہ ہائیں, کربلا دی جڑ لگی ہوئی ہے. سیدنا موسیٰ حالی کوئی نہ ہائیں, جڑ لگی ہوئی آئی. حضرت یعقوب ہائیں, کربلا اس تو پہلے آئی. حضرت اسحاق آئیں, کربلا اس تو پہلے آئی. کربلا دا بیج پیا ہے اس خواب دے وچ. میں پچھلے سال ایک یونیورسٹی دے وچ تقریر کے اندر پہ آسوں تے مینوں مولانا صاحب تقریر دا موضوع آئی کربلا اور قرآن. تے مینوں ایک پروفیسر صاحب بہت پڑھے لکھے 2 PhD کیتی ہوئی ہیں, انہوں نے مینوں آکھیا کہ تقریر دے دوران میری کھڑے ہو گئے, آکھن لگے کہ قادری صاحب تسی ذکر کربلا دا این کریندے پئے ہو جویں قرآن دے وچ حسین دا ذکر ہے. میں کہ قبلہ تہاڈا کی خیال ہے, میں کی ہو جیا بندہ؟ آکھن لگا بس ٹھیک. میں کہ اپنے بارے کی خیال؟ بس ٹھیک. میں کہ جڑے چوری چوار بیٹھے ایتھے تقریر سن دے تہاڈے انہاں دے بارے کی خیال ہے؟ اگے بس جویں ہوندے عام بندے. میں کہ ساڈے ساریاں دا ذکر قرآن ہے. قیامت تک کوئی ایسا بندہ آمنا ہی نہیں جن دا ذکر اللہ نے نہ کیتا ہو. اللہ قرآن وچ فرمائندا ہے لقد انزلنا الیکم کتابا فیہ ذکرکم افلا تعقلون. اللہ دے تواڈے وچ عقل کوئی نہیں,
اے جیڑی کتاب میں نازل کیتی ہے تواڈے تے ایندے وچ ایک ایک دا میں ذکر کیتا ہے فیہ ذکرکم، اے قرآن پڑھن والے تیرا ذکر اس قرآن وچ ہے۔ میں کہ جے قبلہ تواڈا جی ہو جی ہستی دا بھی ذکر ہے، میرے جی ہو جے دا بھی ذکر ہے، تو حسین دا نہ ہو سی؟ اے کیڑی گل ہے؟ اے کس قسم دی؟ اچھا چکرا گئے، پہلی سیٹ تے بیٹھے ہیں، اٹھ کے پچھلی سیٹ تے چلے گئے۔ بعد میری بڑی انہاں دی ہن دوستی ہو گئی، آندے یار سچا ہے تو، کوئی بندہ ایسا نہیں، منافقت کراں تے نہ منافقت دا ذکر ہے، جھوٹ بولاں تے نہ جھوٹیاں دا ذکر ہے، نماز پڑھاں تے نہ نمازیاں دی ذکر ہے، یہ ہدایت تے لگ گئے مینوں کہ میں چلتا پیا لگدا ہے مہدی دا ذکر ہے، اگر مینوں لگے کہ ہدایت تے کوئی نہیں آتا گمراہاں دا ذکر ہے۔ واقعی قرآن نے تو ہر ایک دا ذکر پایا ہے۔ میں کہتے قبلہ کیویں ہو سکتا ہے کہ حسین دا ذکر نہ ہوے قرآن ہے؟ اے وہ آیت ہے جتھے اللہ ذکر کرتا ہے۔ کہانی شروع ہوندی ہے، سارے جان دیو حضرت ابراہیم دی پہلی اولاد حضرت اسماعیل پیدا ہوئی۔ اس ویلے حضرت ابراہیم علیہ السلام دی عمر لگ بھگ 90 سال 80 سال یا 100 سال ہے، ساری عمر اولاد نہیں ہوئی۔ تے ہن بشارت ہوئی کیونکہ جس ویلے نمرود دی اگ تو نکلے نا، کہانی اتو شروع کردا پیا قرآن، نمرود دی اگ تو بچ کے نکلن تے انہاں نے فرمایا وقالا، آکھن لگے ہن کہ انی ذاہب الی ربی سہیدی، میں ہن اپنے رب دے آکھن تے جدے میرا منہ آندا میں ٹردا پیا، مینوں امید ہے اللہ مینوں سیدھی راہ وکھائی سی، تے دعا کیتی رب ہب لی من الصالحین، اللہ تعالیٰ مینوں ایک نیک پوتر تے دے۔ فبشرناہ بغلام حلیم، اے لفظ سمجھن دی گل ہے، تے اساں اونوں خوشخبری دتی کہ ایک اسی اینوں غلام آندے عربی ایک چھوٹے بال نوں، ایک چھوٹا جہا بال اینوں دسائیں جیڑا حلیم ہے۔ حلیم کینوں آندے؟ جیڑا شور شرابہ نہ کرے، چپ کر کے سہ جاوے، بردبار ہووے، تحمل مزاجی ہووے، جیندی مزاج دے وچ شعلہ نہ ہووے، ٹھنڈا ہووے پانی طرح۔ اسی اینوں بشارت دیتی بے غلام حلیم، ایک بڑا ٹھنڈا پتر اینوں دسائیں۔ پھر جس ویلے پتر دے دیتا تے پھر حکم کیتا کہ اتوں ٹر 1200 میل کنان دے وچ آئے، اتوں ٹر تے ایک ایسی وادی لب بے وادن غیر ذی زرع، ایک ایسی وادی لب جندے وچ ایک تنکا بھی گھاہ دا نہ ہو، پانی نہ ہوے جتھے کوئی درخت نہ ہوویں، جھاڑیاں نہ ہوویں، حتیٰ کہ گھاہ بھی نہ ہوے، یہ گھاہ نہیں تے مطلب ہے بھیڑ بکریاں بھی کوئی نہ ہو سکے۔ اتھوں ٹر کے اے جتھے خانہ کعبہ ہے، اے اس وادی نو ویکھ کے چھڈ گئے ابراہیم تے پلٹ کے پتہ ہی نہیں کیتا۔ ہن بائبل تے توریت دی مختلف رپورٹاں ہیں، بعض دے مطابق 8 سال، بعض دے مطابق 11 سال، بعض دے مطابق 12 سال۔ ابراہیم نے پوچھیا نہیں پلٹ کے بھی کی بنیا۔ پھر خواب آیا کہ اللہ نے فرمایا کہ کمال ہے بیوی بچے چھڈ کے آئے، خبر ہی نہیں لئی، جا ٹر پے۔ جس ویلے ٹورے تے ویکھیا ایک چھوٹا جہا شہر آباد ہے، کیونکہ جیسے اسماعیل نے پیر مارے ہیں کہ آب زمزم آ گیا ہے، جتھے پانی آ جائے اتنے گھاہ آ جاندے، جتھے گھاہ آویں اتنے جانور پلن لگ جاندے، جتھے جانور پلن لگ جاویں اتنے آبادیاں ہو جاندیاں۔ ویکھیا چھوٹا جہا شہر ہے، اپنے گھر گئے، بیوی نال ملاقات ہوئی، پوچھیا اسماعیل، وہ کہ او جیڑا کمان چائی ودا ہے نا تے نشانے بنے گا ودا ہے تیرا پتر۔ ہن 8 سال 11 سال یا 12 سال عمر ہے، گئے ابراہیم علیہ السلام، ماں نے ملوایا تیرا والد ہے، دونوں بغل گیر ہوئے، بڑے روئے آپس ہے۔ پھر حضرت ابراہیم نے آکھیا آ صفا مروہ جتھے ہونے کہ آ تیری میری دوڑ ہو سی، وینے کون جیتا ہے، تے دوڑ ہوئی تو بچہ آئی، اگاں نکل گیا 100 سال دے بڈھے آئے، پیچھا رہ گئے، بڑے خوش ہوئے، چاہ لیا بچے نو، سینے نال لایا، آ کے سو گئے دونوں پیو پوتر گلکڑی پا کے، تے جس ویلے ستے اللہ فرماتا ہے فلما، جس ویلے بالغا ما السعیا، وہ اس قابل ہویا کہ پیو دے نال بھج سکے، دونوں ستے پین، جفا پایا ہوا ہے، تے صبح اٹھ کے آندا ہے کالا یا بنی انی ارا فی المنام انی اذبحک، یا ابنی نہیں آکھیا، یا بنیا، اے میری جان تو پیارے بیٹے، میں خواب ویکھے
تے خواب وچ ویکھیا تینوں ذبح کریندا پیا، فنظر مینوں تے نظر آ گیا ماذا ترا، تو کی ویندا ہے؟ عجیب گل ہے، آخنا تو یہ چاہیے کہ مینوں نظر آ گیا دس ہن کی کریے، فنظر ماذا ترا، میں تے اے ویکھ لے، تو کی ویکھے؟ کالا یا آبت افعل ما تؤمر، اے بھی یا ابھی نہیں آتا پہ، یا آبتی، اے تیج اس ویلے لگ جاندی نا عربی ہے، تے نا مطلب ہوتا ہے جان تو پیارا میرا پیو، اس نے کیا جان تو پیارے بیٹے، انہاں کیا میری جان تو پیارے میرے والد صاحب، افعل ما تؤمر، جو حکم کیتا جاندا پہ میرے کول کیوں پوچھ دے کرو، تے نال ہی فرمایا ستجدونی انشاءاللہ من الصابرین، سین عمدہ عربی تیزی واسطے، تجدونی ہے اون دے نال سین لگیا، ان قریب تسی پا لیسو، تانوں میں لب جاساں، ستجدونی ان قریب تانوں میں لبساں، من الصابرین ایک گروہ اے صابراں دا انہاں دے وچ کھلوتا ہویا، اے نہیں آکھیا اسماعیل نے ستجدونی انشاءاللہ صابر، تسی اے نا امید ہے کہ تسی ویکھ سو کہ میں صبر کرے سا، اے نہیں آندا پیا، ستجدونی انشاءاللہ من الصابرین، تسی پا لئی سو کہ ایک گروہ ہے صابر لوگاں دا، میں بھی انہاں دے وچ شامل ہو گیا، مینوں بڑی امید ہے، فلما اسلم دوواں نے سر جھکا لیا، وتلہ للجبین، تلا عربی دے وچ آندے اپنے دل نو مضبوط کر کے کوئی ایسا کام کرنا جڑا کرن دا دل نہ ہوئے پر مجبوراً بندہ کرے، وتلہ تے اس نے دل کڑا کر کے بال نو لٹایا، للجبین اون دے متھے دے بھار، یعنی اللہ سمجھائندا پیا کہ وہ بال نو ہن ذبح کردے ہوئے ویکھ بھی نہیں سکدا، تے ہے رب دا خلیل، تے وہ یار کیڑا جنوں یار دی تکلیف نہ ہو، ہن دکھ جڑا ابراہیم دے دل دے وچ کہ پتر اتنے سالاں بعد ملے ہے، منتا مرادہ نال 190 سال دی عمر پتر لبے ہے، تے اج اینو قربان کردا پیا، این دی شکل کم از کم نہ ویکھیا، اللہ نے ویکھیا این دی بس ہو گئی، تے اللہ دا حکم ہے قرآن نے لا یکلف اللہ نفسا الا وسعها، اللہ کسے نفس نو ان دی گنجائش تو زیادہ بوجھ نہیں پیندا، ہن ابراہیم چھری چلائندے پے تے اللہ تعالی آواز دیندا ہے نادینہ این یا ابراہیم قد صدقت الرؤیا، اساں آواز دیتے اے ابراہیم رک جا، بال نو نہ کومے، قد صدقت الرؤیا، کہ جڑا خواب آئی نا پورا کر دیتا، تو تا چھری چلا دیتی، تے فرمایا کہ کذالک نجزی المحسنین، جڑے احسان کرن والے ہوندے نا اسی این انہاں نو جزاواں دینے ہیں، ان ھذا لہ البلاء المبین، ساڈے ابراہیم واسطے اے بہت وڈی آزمائش ہے، بلاء المبین، اے کون ابراہیم ہے؟ اذ ابتلا ابراہیم ربہ بکلمات فاتمہن، اللہ دے پیدا ہویا جدن دا تے وڈا ہویا، اسی ہر لمحے دے تے آزمائشاں پائیاں، سارے انج کامیاب ہویا، لیکن آزمائش ایسی اللہ فرمائندا ہے قرآن دے وچ ان ھذا لہل، ان دے واسطے لبلاء المبین، اے جڑی بلا ہے نا اے بہت وڈی ہے، اے بہت وڈی ہے، اس پاروں وفدیناہ بذبح عظیم، ان دے دو ترجمے ہو سکتے ہیں، سچائی دے نال دو ترجمے ہو سکتے ہیں، مسلمان ڈنڈی مرندے نے کوئی ایک پاسے دا ترجمہ کیندا ہے دوے پاسے دا، دوے پور دو میں تیر پہ فدیناہ، اساں چھڈ دتا اونوں، اساں جان چھڈوا دتی ابراہیم دی بذبح عظیم، تے ایک اور عظیم ذبح اپنے طرفوں پیش کر دیتی، ایک ترجمہ ہے اے بے جڑا ہے نا اے فائدہ دیندا پیا، فدیناہ اساں فدیہ دیتا ہے، بذبح عظیم، ان دے پتر نو چھڈ دیتا ہے، ان دے بدلے چ ایک بڑی وڈی ذبح اسی دسائیں، یعنی ابراہیم جنوں قربان کرے اللہ واسطے ان دا نام ہے اسماعیل، تے اللہ جنوں قربان کرے اسماعیل واسطے ان دا نام ہے حسین، اے قرآن ہے، اے تو بھج نہیں سکتے تسی،
تے حالی بھی کسی نو شک ہے نا تے اگلی آیت وچ اللہ کی آندا ہے وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ، ایں دے بھی دو مطلب ہو سکتے ہیں تے اساں اس قربانی دی یاد قیامت تک آمن والے لوگاں واسطے چھڑ دیتی، ترکنا اساں چھڈی علیہ اس واقعے دی فی الآخرین آمن والی نسلاں دے وچ، تے دوسرا ترجمہ وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ، اساں جیڑی ہے قربانی لمنی آئی نا اسماعیل دی تے ابراہیم دا دل ٹوٹ گیا ہائی، اسی جیڑی ہے قربانی نہیں نہ کیتی، اسی انہیں دی نسل وچ ٹریندے پئے ہیں تے جدن ساڈا دل کرے سی ایک وڈی ذبح اسی دے بدلے چ لے لے سان۔ اے لوگو اے قرآن ہے، تیرا تذکرہ ہوئے قرآن دے وچ میں آکھاں کہ حسین دا تذکرہ ہے تینوں پیڑ پہ جاوے، واہ بھائی واہ، بڑے خوش ہوندے مسلمان جس ویلے میں نہ تواڈے ساریاں دا ذکر ہے قرآن دے ہو جاؤ اللہ دی کتاب وچ سارا ذکر ہے تے آکھو حسین دا کتے کتے، اللہ اکبر۔ اے جیڑا کربلا دے وچ جس خون نے ریت نو صحرا دی رنگے وہ اسماعیل دا خون ہے، اے او اسماعیل دا پتر ہے جیڑا اپنے کنبے سمیت کربلا دے وچ کوہیندا پیا ہے، دا ذوالحجہ نو ہے قربانی اسماعیل دی، ہن توجہ کرے دا ذوالحجہ قربانی کدن کریندے ہو تسی؟ دا مینوں کریندے ہو نا نماز پڑھ کے، تے دا محرم نو ہے قربانی حسین دی، ذوالحجہ ہے اسلام دا پہلا مہینہ تے محرم ہے آخری مہینہ، دا تاریخاں ہو گئیاں پہلا تے آخری، یعنی اسلامی کیلنڈر دوواں پاسوں دو ایک قربانی تو شروع ہوندا ہے تے دوئی قربانی تے ختم ہوندا ہے، دا ذوالحجہ نو اسماعیل دی قربانی تے 10 محرم نو آل رسول دی قربانی، یعنی ساڈا پورا سال اللہ سمجھائندا پیا دو قربانیاں دے وچ نے، تے جڑا جملہ ہے نا سیدنا اسماعیل دا او یا آبت افعل ما تؤمر ستجدونی انشاء اللہ من الصابرین، ہو یعنی جس ویلے اسی نا ہمیشہ ساری غلطی ہے کہ اسی جس ویلے قربانی ہے اسماعیل دا واقعہ آمدا ہے نا علماء دی مفسرین دی پیران دی مولویاں دی ساریاں دی نظر ابراہیم تے پمدی، اسماعیل نو کوئی ویندا ہی نہیں، او مظلوم اصل تے شدا ہے، تینوں پیو تا نظر آمدا جس چھری چلاونی ہو جس پتر دے اوتے چھری چلنی ہے کدی اون تے بھی غور کیتا ہی؟ اے جملہ عجیب جملہ ہے، کی فرمائندے پین؟ حالانکہ ویکھو گل تے یہ بندی ہے جس ویلے پیو نے آکھیا میں خواب ویکھیا ہے کہ تینوں کوندا پیا تے اسماعیل دا پہلا جملہ یہ ہونا چاہیے خواب ہی ہے نا، کو وہی تو نہیں کیتی اللہ نے، کوئی جبرائیل تا آ کے نہیں آکھیا خواب ہے جاون دیو، کوئی صدقہ خیرات کر دیو، یا دعا اے ہو بیا بہانہ بناویں نا اللہ دا تو خلیل ہے، اللہ نو آکھ جان چھڈے ایڈا قریبی تو ہے اللہ دا بیلی ہے تے بیلی تا بیلیاں کو فیور لیندے رہن، فیور لے لے، اے بھی آکھ سکدے ہیں کہ والدہ والد صاحب جیڑی شریعت اللہ دی لے کے آئے ہو اندے وچ قتل بہت بڑا گناہ ہے، گناہ کبیرہ ہے تے معصوم دا قتل تو گناہ کبیرہ کو نہیں ہوتے، تے میں تا حالی 8 سال 11 سال یا 12 سال دا بال ہاں تے میں او ہاں جیڑا نبی ہے، ایک معصوم دا قتل اتو نبی دا قتل تے جندا کوئی گناہ بھی کوئی نہیں ہے، کیڑی شریعت ہے؟ کچھ بھی نہیں، یا آبت افعل ما تؤمر، تے اے جملہ اسماعیل نے عربی وچ نہیں آکھیا، اے ذرا توجہ نال گل سنو، اے جڑی سیریانی زباناں ہیں سیریک ڈائلیکٹ وہ بولیندے ہیں حضرت ابراہیم، عربی نہ بولیندے، عربی عبرانی تو نکلی ہے، سیریک تو عبرانی نکلی ہے، پھر عبرانی تو اگاں عربی چلی ہے، یہ تو 2000 سال بعد جمی ہے عربی، جیڑا وہ زمانہ ہے اس ویلے جیڑا انہاں دا زبان آئی وہ اس ویلے دنیا میں موجود ہی کوئی نہیں، اللہ نے اسماعیل علیہ السلام دا جملہ انہاں دی زبان تو سریانی تو عربی دے وچ ترجمہ کیتا تے قرآن دے وچ رکھ کے انہوں کلام اللہ آکھیا، ہن جیڑا بندہ یہ آکھے کہ اللہ دا کلام نہیں وہ دائرہ دین تو انجی خارج، تے
تے جڑا بندہ مندا ہے اللہ دا کلام ہے پھر ہے بھی مننا پوسی اللہ علیاں دی گل تے اللہ دی گل ایک ہوندی ہے تے اللہ نو ایڈی یہ گل پسند آئی ہے اللہ نو یہ جملہ اتنا پسند آیا ہے کہ اللہ تعالیٰ نے اس زبان تو عربی ہی ترجمہ کیتا تے پھر اپنے سب کل اچے بندے اپنے سب کل پاک پیغمبر دے دل تے ستجدونی انشاءاللہ من الصابرین. سانو کی سمجھاونا ہے اللہ کیونکہ والد پوچھدا پیا ہے فنظر ماذا ترا میں ویکھیا ہے تو کی وینا ہے وہ آندا ہے ستجدونی انشاءاللہ من الصابرین اگر اللہ نے چاہیا تو تسی ویکھ سو ایک صابراں دی جماعت ہے میں بھی اندے وچ ہوساں اگر اللہ نے چاہیا تاں یعنی اسماعیل آندے پینے صابر ہی ہو جائے ہیں کہ انہاں دا میرے نال ہونا انہاں واسطے فخر نہیں میرا انہاں دے نال ہونا میرے واسطے فخر ہے. نفاست جملے دی ویکھیے اللہ دے کلام دی نفاست ویکھیے کی وینا ہے میں ویندا پیا ہے کہ جماعت ایتھے والے صاحب تسی تے میں کھلوتے ہیں ایک ٹیلے تے صحرا دے وچ کہ اوتھے بھی ٹیلے دے اوتے ایک جماعت کھلوتی ہے دعا کرو اللہ کرے میں بھی انہاں دے وچوں ہوواں. اللہ اکبر. ہن پورے اس واقعے دے وچ قرآن دے وچ ایک بھی ریزسٹنس کوئی نہیں حضرت اسماعیل وچ. دو گلاں انہوں نے کیتیاں یا آبت فعل ما تؤمر جو حکم دیتا ہے اللہ نے کرو ستجدونی انشاءاللہ من الصابرین تسی ویکھ سو میں صبر کرنے والے جماعت دے وچ شامل ہو جاتا. دو گلاں دو ٹوک فیصلہ ہے کوئی بہانہ نہیں کوئی اتو بھج کے اسماعیل نے جان بچاون دی حضرت اسماعیل علیہ السلام نے کوشش نہیں کیتی کوئی عذر پیش نہیں کیتا کوئی پیو نو تانا نہیں دیتا. ہن میں تواڈے کول پوچھنا قرآن پڑھن والے کول کہ جیڑی قربانی ابراہیم پیش کرے اوندا حال یہ ہے کہ گلی گلی اپنے گلے دے اوتے چھری چلواون نو تیار ہے کہ جیڑا قربانی اللہ پیش کرے. حسین تے اندے گھر والے کوشش کرے سن بچن دی. میرے دھیان نال اٹھو دسو کمال ہے ابراہیم دا پوتر تا بچن دی کوشش نہ کرے گردن سامنے کر دے وے مصطفیٰ دا پوتر گردن بچاون دی کوشش کرے. ہائے ہائے لوگو جب تک اسماعیل نو نہ سمجھ سو تانوں حسین سمجھ نہیں آمنا. ہو جویں اسی جانور کرینے ہیں نا قربانی تے کی شرطاں ہیں شریعت دے وچ او جی اون دی دم جیڑی ہے اس کو زیادہ حصہ کٹیا نہ ہوے او جی اوندا ناخن ٹوٹے ہویا نہ ہوے او اکھ دا کانا نہ ہوے اونوں کوئی زخم نہ ہوے اونوں کوئی عیب نہ ہوے او پورا مسلمان اپنا ذوالحجہ شروع ہوندا ہے تے ودے ہوندے کو قربانی دا بے عیب بے نقص جانور لبھیے تے جس ویلے اللہ قربانی کرنی ہو سی فدائی نہ ہو اون دے واسطے اسیں ذبح کرنی ہوے تے بے ذبح عظیم تے ایسی ذبح جیڑی ہوئی نہ ہوے اج تائیں. سوچو حسین کیڈا بے عیب اللہ اکبر رب دا چنا ہوئے نا. ہن اس گل نو اقبال نے کمال ٹانکا لایا ہے. آہا کاش کہ اقبال یہ شعر اپنے اردو وچ لکھ جاتا. مسئلہ ہے کہ اقبال نے جتنی بھی عرفانیات ہیں نا اپنی شاعری دی ساری فارسی وچ لکھی اردو وچ ڈردا ہی لگدا ہی میں سیاںا بندہ ہی اونوں پتہ ہی ہے مولوی تے پیر میرے مگر نہ پے جا. اقبال نے کیا مصر ہے تے مشہور مصر ہے کربلا تے لیکن آج اس تقریر دے حوالے نال سنو فرمائندے ہیں اللہ اللہ بائے بسم اللہ پدر آندھن کیا پیو ہے جڑا بسم اللہ دی بے. حضور نے فرمایا کہ اللہ تعالیٰ نے جتنا علم انسانوں نو دیونا آئی نا اپنی الہامی کتابیں رکھ دیتا پھر تمام الہامی کتاباں دا علم اللہ نے قرآن وچ رکھ دیتا پھر قرآن دا تمام علم اللہ نے قرآن دی وڈی صورتاں وچ رکھ دیتا
تے وڈی صورتاں دا تمام علم اللہ نے سورہ فاتحہ دے وچ رکھ دیتا، تے سورہ فاتحہ دا تمام علم اللہ نے بسم اللہ الرحمن الرحیم دے وچ رکھ دیتا، تے بسم اللہ الرحمن الرحیم دا تمام علم اللہ نے بے دے وچ رکھ دیتا، تے بے دا تمام علم جڑا بے دے ہیٹھ نقطہ ہوندا ہے اون دے وچ رکھ دیتا۔ تے علی نے کوفے دے منبر تے آکھیا انا نقطہ تو تحت بائے بسم میں اس بسم اللہ دی بے دے ہیڑ جیڑا نقطہ ہے وہ میں علی ہاں۔ اقبال اس حدیث نو بیان کردا پہ اللہ اللہ بائے بسم اللہ پہ در مانیے ذبح عظیمہ مد پہ سر۔ اقبال آندے نے کیا پیو پوترن کہ پیو جیڑا ہے وہ بسم اللہ دی بے دے ہیٹھ لگی ہویا نقطہ ہے، تے پوتر جیڑا ہے اللہ جیڑا آکھیا میں قربانی دے ساں، میں فدیہ دے ساں، ذبح عظیم دا تفسیر بن کے اس کائنات دے وچ آیا ہے۔ اور واہ اقبال ہن یہ تا ہے ایک عقیدت دی گلاں اسی کردے پے، لیکن اگر تسی علمی طور تے کدی آل رسول نو ویکھو نا تو پتہ لگ سی انہاں دا ایک بچہ، میں وڈیاں دی گل نہیں کردا، ایک نوجوان دے علم دے اگوں تمام ولیاں دے علم ہیچ، اے ایسا خاندان ہے اے جڑے نام لکھے ہوئے نے امام جعفر، امام موسیٰ، امام علی رضا، امام تقی، امام نقی، امام باقر، علی، حسن، حسین، زین العابدین، اے او ہستیاں ہیں کہ انہاں دا ایک جملہ تے کل ولایت دی کل عرفان برابر ہوں۔ اے میں ایویں گل عقیدتاً نہیں کردا پیا، انہاں دے دفتر کھنگال کے کریندا پیا، جیڑی گلاں کرن واسطے ایک ولی دی پوری زندگی کھپ جاندی ہے نا، اے ایویں ٹردے پھردے کر دیندے۔ اے زین العابدین، کون ہے زین العابدین؟ اے علی دا واحد پتر ہے، ایک اے تے ایک مہدی، جن دی بشارت حضور دے کے گئے۔ دو پتر ہیں امام حسین دے جنہ دی بشارت حضور دے کے گئے، اے کتاب انہیں النہایہ والبدایہ، ہاں اے لکھن والے ہیں حافظ ابن کثیر، حافظ ابن کثیر، انہاں دی کتاب ہے، میرے مسلک دے نہیں، صوفیاں دے بڑے خلاف ہے، انہاں دی کتاب ہے، حدیث نقل کریں دے، راوی ہیں جابر بن عبداللہ انصاری جڑے کہ امام بخاری دے بڑے بڑے راوی ہیں، انہاں تو حدیث نقل کر دین کہ اسی مسجد نبوی دے وچ ڈھیر سارے صحابہ حضور دے کول بیٹھے آسے تے حسین کھیڑ دے مسجد نبوی دے وچ آئے تے حضور نے حسین نو اپنے کول بلایا کہ آپ نے حسین دا چہرہ ساڈے سب صحابہ دے پاسے کیتا تے امام حسین دے موڈے تے ہاتھ رکھیا تے فرمایا میرا جیڑا اے پتر ہے نا این دی نسل چوں ایک بال جمنا ہے۔ ذرا حدیث سنے ہے کہ جس دن قیامت ہو سی حشر دے میدان تمام انسانیت کٹھی ہو سی، آخر اللہ تعالیٰ کئی ہزار سال بعد رحم کھا کے میری سفارش تے لوگاں نو ملن ہو سی، حساب لون ہو سی، اس حال ہو سی کہ اللہ دا ایک عرش ہو سی تے حاملین عرش وہ 8 فرشتیاں نے وہ عرش چایا ہو سی کہ اللہ تعالیٰ ساری مخلوق دے سامنے ہو سی۔ سوچو کیا سین ہو، پوری کائنات دے ولی، پوری کائنات دے غوث، تمام صحابہ کرام، تمام تابعین، تمام مفتیان، تمام علماء، تمام عیسائی، یہودی، مسلمان، کافر، مشرک سارے ہوتے ہیں حشر دے میدان تے حاملین عرش اللہ نو چاہ کے امدے پے ہوسن اللہ دا عرش تے حضور نے فرمایا حاملین عرش دے وچوں ایک فرشتہ آواز دے سی کم سید العابدین، اے محشر والے آؤ خبردار بیٹھے رویا ہے، صرف اجازت ہے ایک نو اٹھن دی، اٹھی اے عابدان دے سردار آ، عبادت کرن والےاں دے سردار آ، اللہ اکبر۔ حضور نے فرمایا ان دا نام علی ہو سی، آپ دا نام ہے علی بن حسین المعروف زین العابدین۔ اے حدیث ہے کہ حضور نے فرمایا اس ویلے اے علی دا پتر
حسین دا بچہ کھڑا ہو سی تے تمام دنیا دے عبادت کرن والے انہاں نوں لگسی اساں کدی عبادت کیتی نہ آئی. وہ کتنے بڑے بڑے لوگ ہو سن پر کیا ہے بچے ایتا اندا قد ہے تے زبان اندی. یزید دے سامنے امام نے ہاتھ کھڑا کیتا. حالت ہے امام دی کہ 1000 میل اے 24-25 سال دا نوجوان کربلا تو تریا ہے اس حال وچ کہ اندی بہنا اندی پھپھیاں اندی بیوی انہاں دی حالت یہ ہے کہ اٹھاں دے اوتے بغیر کجاویاں دے بیٹھیاں ہیں, انہاں دی چادراں چھک لئیاں گئیاں ہیں نیزیاں دے نال. اے حالت ہے تے اندی حالت یہ ہے پیراں وچ بیڑیاں ہیں جیڑیاں لگ لگ کے ان دا ماس پھٹ گیا, ہڈی نظر آمدی پئی ہے. گردن دے وچ توق ہے 10 کلو دا جیندا پچھوں کل ہے جیڑا کل امام دی گردن دے وچ لگ گیا ہے تے خون پورا مہینہ خون بہندا رہیا ہے. تے ہاتھ دے وچ ہتھ کڑیاں ہیں جیڑا سمجھ لو جیڑا بندہ اس وزن دے نال تے نال پیو دے بیراواں دے چاچیاں دے سر نال ہیں. اس حالت دے وچ جیڑا بندہ 1000 میل ٹر کے آیا ہے یزید دے دربار دے وچ, اور یزید بیٹھا ہے 700 ان دے وزیر بیٹھے ہیں جنہیں جو 300 دے قریب مسلمان ہیں, باقی سارے غیر مسلم ہیں. اے بھی ایک نواں ہی کام ہے, اے بھی کوئی نہیں پتہ مسلمان. بہرحال تے او ہن سارے ویندے پین یزید دے پاسے تے یزید ویندا پیا زین العابدین دے پاسے. تے زین العابدین اپنے زنجیراں والے ہاتھ چیندا ہے تے آندے ہیں میں کچھ بولنا چاہنا. اے گل سنی تے یزید دا رنگ پیلا پہ گیا. تو جڑے مصاحب ہیں نا غیر مسلم انہاں آکھیا بھائی تو بادشاہ ہے 3 بر اعظماں دا, ایندا تو حال ہی کوئی نہیں, پیراں چ جُتی کوئی نہیں, پیراں دے لہو لوہان ہیں, گلاں دا لہو لوہان ہے, سر تو اندے خون نکلدا پیا, ہتھاں تو اندے خون نکلدا پیا, قمیض اندی پھٹی ہوئی ہے, اندے خاندان دے سر ایتھے ہے, بولن دے. اس ویلے جملہ او ہوندا ہے جڑا مخالف دے منہ تو نکلے, او جملہ نہیں ہوندا جڑا اپنے دے منہ تو نکلے. اس ویلے یزید نے آکھیا انہو من اہل البیت زک العلم زکا. آگے لگو تسی نہیں جان دے اے اس گھر دے وچوں ہے جنہ دے بچے نو گھٹی بھی علم دی پہنا پوائی جاندی ہے. آکھن لگا ہے بلدہ ہویا انگارے یہ بول پیانا ساڈوں سب نو چپ ہونا پو. انہو من البیت اے اس گھر دے وچوں ہے زک العلم زکا, جنہاں نو گھٹی دے وچ جویں تسی شہد پیتا ہے نا, انہاں نو گھٹی وچ انہاں دے ماں پیو نے علم پیوایا ہوئے ہے. اس بارو اے چپ رہے. انہاں بیچ نہ آکھیا کہ نہیں, ایک اٹھیا اس نے یزید دی تاریخ دے شعر پڑھنا شروع کر دیا زین العابدین نو ویکھ کے. ایک اردو دے شاعر نے کمال دا منظر بیان کیا. وہ آندا ہے ذرا طویل ہے نظم لیکن کمال دا منظر ہے. تو منظر ہو گیا پھر میں امام زین العابدین دی گل تمہیں سناؤں. وہ فرمائندے ہیں کہ بیان کرتا ہوں دربار شام کا منظر, بیان کرتا ہوں دربار شام کا منظر, جہاں تھے 700 کرسی نشین فتنہ گر. وہ 700 وزیراں تے گل کردے ہیں, اے فتنے والے 700 بندے کرسیاں تے بیٹھے ہیں, امام زین العابدین سامنے ہے تے یزید تے انہاں دی گل ہوندی پئی ہے. آندا ہے بیان کرتا ہوں دربار شام کا منظر, جہاں تھے 700 کرسی نشین فتنہ گر, یزید جھوم رہا تھا شراب پی پی کر, اور ایسی بزم میں افسوس آل پیغمبر. تھا ان کے سامنے ایک بد کلام ممبر پر, تھا ان کے سامنے ایک بد کلام ممبر پر, بیان کرتا تھا جھوٹے یزید کے جوہر, جب اس نے ختم کی تقریر بد کلامی پر, خطیب جہل سے بولے یہ عابد مضطر, کہ تو نے خوش کیا مخلوق کو ضرور مگر, خریدا قہر خدا تو نے مختصر زر پر, کہا یزید سے کچھ
میں کہوں اجازت دے، یزید چپ تھا تو درباری سارے کہنے لگے، یزید دے دے اجازت اسے بھی کہنے دے، یزید دے دے اجازت اسے بھی کہنے دے، یہ کیا کہے گا لرزتا ہے جو نقاہت سے۔ یہ تو کمزہ پہ ہے، کمزوری نالے اس کی آکھنا ہے۔ یہاں ہے شاعر، سنبھالے تو کو رس نے شان کردگار آئی۔ آکھو توک گلے چ ہے زین العابدین دے تے ہاتھ رسیاں نال بننے ہوئے، آندین این لگدا ہے کہ زین العابدین نہیں آیا، خود اللہ دی صفت توک تے رسیاں پا کے آ گئی ہے۔ واہ واہ، آندے ہیں سنبھالے توک و رسن شان کردگار آئی، امام آئے کہ منبر پہ ذوالفقار آئی۔ جس کا ممبر تھا وہی برسر ممبر آیا، وہ اکیلا تھا مگر صورت لشکر آیا، لب کشا صورت قرآن وہ حیدر آیا، کربلا میں نہ چلی تھی جب وہ خاموش زباں برسر دربار چلی، جب وہ خاموش زباں برسر دربار چلی، کربلا میں نہ چلی تھی وہ تلوار چلی، لہجہ نور میں مولا نے کہا بسم اللہ، لائق حمد و ثنا ہے تو وہی ایک خدا، جس نے ہم آل محمد کو ہے تخلیق کیا، جس کو معلوم ہے شجرہ میرا، جو نہیں جانتا وہ سن لے تعارف میرا، ہم میں جو اول تھے وہ احمد مختار ہوئے، کوئی حمزہ کوئی جعفر طیار ہوئے، ہم ہی حیدر ہوئے عباس علمدار ہوئے، ہم کو معراج رسالت میں امامت بھی ملی، ہم کو محراب عبادت میں شہادت بھی ملی، اس کا فرزند ہوں سہ روزہ رہا جو پیاسا، اس کا فرزند ہوں سہ روزہ رہا جو پیاسا، درمیان زین و زمین جس کا رہا تھا لاشا، جس کے سجدے کے سبب خاک بنی خاک شفا، خاک اور خون میں ڈوبا تھا امامہ جس کا، سمے اسپاں تلے روندا گیا لاشا جس کا، اہل انصاف اب انصاف سے اتنا کہہ دیں، جس کی چوکھٹ پہ سلامی کو فرشتے اتریں، نو کے نیزہ سے لعین ان کی ردائیں لوٹیں، تم نے خیام نہیں اللہ کا گھر خاک کیا، کلمہ پڑھ پڑھ کے محمد کا جگر پاک کیا، جس کے پردے کے لیے آیت تطہیر آئے، سنگ برساتے ہوئے ان کو یہاں تک لائے، ہے روئے محمد سے نہ تم شرمائے، ہم نے پابند رسن ہو کہ تجھے مارا ہے، ابن مرجان تو جیتا نہیں تو ہارا ہے، تے فرمائندے ہیں بولے پھر بیمار، بولے پھر عابد بیمار یہ عزت دیکھی، کیونکہ ہن لوگوں نے بولنا شروع کر دیتا کہ اچھا یہ اہل بیت ہیں، انہاں دا قتل کیتا ہے یزید نے، کہ اس تے شاعر آندا ہے بولے پھر عابد بیمار یہ عزت دیکھی، دیکھی یہ تخت ستمگر یہ عزت دیکھی، پھر گیا تجھ سے یہ دربار یہ عزت دیکھی، جس کا حامی ہو خدا کون اسے ذلت دے، عزتیں اس کی ہیں اللہ جسے عزت دے، اترے منبر سے تو بابا کے کٹے سر نے کہا، سر نال پیا آئی نا امام حسین دا، آندن جس ویلے خطبہ دے کے امام زین العابدین لتھے تے حسین دے کٹے ہوئے سر تو آواز آئی، اترے منبر سے تو بابا کے کٹے سر نے کہا، مرحبا اے میرے سجاد غریب زہرا، معجزہ سرور و ریحان فلک نے دیکھا، کہ خطبہ زینب و سجاد نے وہ کام کیا، حشر تک ذکر ابن علی عام کیا، حشر تک ذکر حسین ابن علی عام کیا، ایسا ہے نا شاعر دی زبان۔ میں لوگاں نو آنا کربلا تے تقریراں کردے ہو نا، صرف زین العابدین تے بی بی زینب دا خطبہ لفظ بلفظ لوگاں نو پڑھ کے اون دا ترجمہ کر دے،
اسماعیل علیہ السلام دی گل سنی آئی نا، ستجدونی انشاءاللہ من الصابرین، تسی ویکھو میں بھی انہاں صبر کرن والے دے نال کھلوتا ہیں۔ اے صبر کرن والے ہیں کون؟ انہاں دی زباناں جس ویلے چلدیاں نا ہر شاعری پھکی پی جاندی۔ میں پورا خطبہ کدی بھی نہیں پڑھیا زین العابدین دا، وچوں 7-8 شعر تواڈے سامنے میں پڑھ دینا، امید ہے اونجی سمجھ جاسو، جے نہ سمجھ آئے نال نال سمجھائندا جاسا۔ ہن کی حالت ہے زین العابدین دی؟ ہتھاں دے وچ رسیاں، پیراں دے وچ بیڑیاں، گردن دے وچ توق، پیو دے بھراواں دے چاچیاں دے سر ارد گرد یزید اس ویلے دا سب کل بڑا کائنات دا حاکم سپر پاور، یعنی جویں آج ٹرمپ ہے انج یزید سامنے تے کلا کھلوتا ہے زین العابدین تے آندا ہے بولن دی اجازت دے، تے یزید تنگ آ کے آندا ہے بول، تے کی بولندا ہے؟ انا ابن مکہ و منا، انا ابن زمزم و صفا، انا ابن من حمل الرکن باطراف الردا۔ میں نا سارے ولیاں دا پورے دیوان انہاں دو شیراں دے قربان۔ انا میں ہاں، ابنو پتر، مکہ تا مکے دا، و منا تے منا دے میدان دا۔ ایتھے قربانی ہوئی ہے اسماعیل دی، ہائے ہائے ہائے۔ انا ابنو تے میں پتر ہاں، زمزم و صفا، اے صفا مروہ تے جے دی ماں بھجی آئی وہ بھی میں ہاں، تے جے دے پیو نے اڈیاں ماریاں ہیں تے زمزم نکلے آئی اوندا پتر بھی میں ہاں۔ اے علمیت ہور کدائیں ہے ہی کوئی نہ، ایویں کوڑ ماری رکھیے کہ ساڈے فلاں امام، اور تیرے سارے امام جڑی جتی دے اتے زین العابدین دی جتی تے جڑی ریت لگدی ہے اون دے کول ہی ہے۔ انبنو مکہ و منا، انبنو زمزم و صفا، انا ابن من حمل الرکن باطراف الردا، تے میں اس دا پتر ہاں جس ویلے تانوں رب دے گھر دے بارے کچھ سمجھ نہ آئی آمدی، اے جلے حجر اسود لایا ہائی تعمیر دے ویلے ہن ڈردے آن قریشی کون اینو رکھے، ایک تا ڈر رہی جیڑا رکھسی اللہ میاں کدائیں کو تو بجلی نہ سٹے ماری نہ جاوے، دعا ہے ہائی 12 قبیلے ہیں، یہ ایک قبیلے نو شان مل گئی۔ اس ویلے انہاں آکھیا جیڑا صبح تو سب کل پہلے اوسی نہ کعبے دے وچ اوہ فیصلہ کرے سی، تے سب کل پہلے کون آیا؟ علی دا سورا، فاطمہ دا والد، زین العابدین دا نانا، محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ کہ آپ نے فرمایا ہے کہ چادر لے آؤ، ردا لے آؤ، رداواں چھک لئیاں ہیں نا، زین العابدین دی بہناں تے ماواں دے سر تو چھک لئیاں ہیں، اے گل دسیندا پیا کہ میں اوندا پتر ہاں جیڑا تواڈے درمیان کدی بھی جنگ نہیں مکڑی حجر اسود تے، میرے والد نے آکھیا ایک چادر لے آؤ، حجر اسود وچ رکھو، سارے کونے 12 سردار پھدو اچا کرو تے میں محمد حجر اسود لینا۔ ہائے ہائے، انا ابن من حمل رکن، جس نے چایا ہے رکن نو، رکن آتے ہیں حجر اسود نو، بے اطراف الردا، تے تواڈے پیواں نے کونے پھدے ہوئے آئے، تے میرا پیو ہے جڑا چیندا پیا ہی پتھر۔ اللہ او یار، اللہ اکبر۔ انا ابن من حمل البراق فی الہوا، میں اوندا پتر ہاں جتھے او چاہندا ہی نہ جامنا براق اونوں لے کے اتھے لے گیا ہے۔ انا ابن من اسریا من المسجد الحرام الى المسجد الاقصی، میں اوندا پتر ہاں جنوں راتوں رات رب نے چاہ کے مسجد حرام تو مسجد اقصی پر اپڑایا ہے۔ انا ابن من جمع لہو، انا ابن جمع لہ الانبیاء صفا صفا، میں اوندا پتر ہاں جنوں اللہ نے امامت تے کھڑا کیتا تے 1,24,000 نبی نو آکھیا لائناں بنو، اے تواڈے سارے دا امام ہے۔ یار کیا زبان ہے تے کیا روانی ہے، کیا سچویشن ہے، بندہ ہاریا ہویا ایو جی گلاں کرے، اللہ اکبر۔ انا ابن جمعوا لہ الانبیاء صفا صفا، انا ابن من بلغ بہ جبرائیل الی سدرۃ المنتہی، انا ابن من ادنا فتدلی فکان قاب قوسین او ادنا، میں اوندا پتر ہاں جیندا ہم سفر جبرائیل ہائی سدرۃ المنتہی،
تے اتھے جا کے جبرائیل دی بھی بس ہوئی آئی میرا پیو پھر بھی اگاں جاندا پیا میں اوندا پتر ہاں کہ جیڑا دنا فتدل فکان قاب قوسین او ادنا ایک اتو ہیٹھا آیا آئی ایک ہیٹھوں اتا آیا آئی دو میں ایڈے قریب مل گئے ہیں جی میں کمان تے کمان چڑھ جاندی ہے یار کیا سجے اینو آندن کے اقبال کی آکھیا خلافت نے قرآن دے نال رشتہ توڑ لیا تے اے ویکھو 24-25 سال دے زین العابدین نو اس وقت بھی صرف قرآن یاد ہے گلاں ہی قرآن دیاں ہوندیاں پئیاں انا ابن من بالغ بہی جبرائیل الی سدرۃ المنتہی انا ابن من دنا فقدل فکان قاب قوسین او ادنا انا ابن محمد مصطفی انا ابن علی المرتضی انا ابن فاطمہ الزہرا میں علی دا پتر ہاں میں محمد دا پتر ہاں میں فاطمہ دا پتر ہاں یار ایک اے خطبہ علمی طور تے اگر انو سمجھ لیا جاوے کہ قرآن تے کربلا دا تعلق کی سمجھ آ جاوے حسین کیوں کربلا دے وچ کھلوتے ہیں سمجھ آ جاوے تو تہاڈا کی خیال ہے اے ہستیاں کوئی کرامت نہ دکھا سکدیاں جی اسماعیل دی ایڑیاں دے وچوں زمزم پھٹ سکدا ہے تے کیا علی اصغر دی ایڑیاں دے وچوں زمزم نہیں پھٹ سکدا لیکن اے کیویں ہو گیا ستجدونی انشاءاللہ من الصابرین کیوں آکھیا اسماعیل نے فرمیندے بہن والے صاحب جدن مینوں پیاس لگی آئی میرے کو برداشت نہیں ہویا اڈیاں مار لیاں ہیں وہ ایک ایسا بھی آمنا ہے کہ پیاس دی بھی اخیر ہومنی ہے پر مردے دم تک اس اڈی نہیں مارنی کیونکہ بے ذبح عظیم دی علامت ہومنی اس باروں میں چاہنا ہاں انشاءاللہ اللہ اگر چاہیا تو میں بھی انہاں دے نال کھلوتا ہوتا اللہ تانوں مینوں کربلا دی معرفت عطا فرماوے زین العابدین دے علم تو مستفید فرماوے میں تمام اپنے جتنے بھی دربار قادر باغ شریف دے منن والے ہیں میں انہاں سب نو آنا کہ صحیفہ سجادیہ ضرور پڑھو امام حسین دی ہے میں کوئی 90 صفحے دی کتاب ہے امام زین العابدین دی دعاواں اللہ دی معرفت جتنی مینوں انہاں دعاواں ہی جو لبھی ہے نا اور کسی کتاب کو نہیں لبھی اے سمجھو کہ رب نال تعلق کیویں کیتا قائم کیتا جاندا ہے رب نال مناجات کیویں کیتی جاندی ہے رب نو ولایا کیویں جاندا ہے تے رب کول منگیا کیویں جاندا ہے تے رب نو منوایا کیویں جاندا ہے اے سارا اس کتاب دے وچ امام زین العابدین نے صحیفہ سجادیہ دے وچ بیان کیتا ہے امید ہے بھاویں ہن جڑے پڑھ دے انٹرنیٹ اج کل ہے اے انٹرنیٹ تے ڈاؤن لوڈ کر لو ہوندا اردو ترجمہ بھی اویلیبل ہے انگریزی ترجمہ بھی اویلیبل ہے عربی دے وچ بھی اویلیبل ہے اے ضرور پڑھو تانوں کربلا دا پورا پیغام سمجھ آ جاسی واخر دعوانا ان الحمدللہ کیڑا اچھا کربلا تے ٹھیک ہے ہو رو عشقا مارے آئی ہو رو عشقا مارے آئی کہو کس نو پار اتارے آئی رو پیچا امام بنایا پھر اس نال یزید لڑایا پیچا امام بنایا پھر اس نال یزید لڑایا 14 طبقی شور مچایا آپ سر نیزے تھی چاڑے آئے رو بلے شاہ
ہے کون بیچارہ کر کر چلیا کچھ نگارا بلے شاہ ہے کون بیچارہ کر کر چلیا کچھ نگارا روشن عشق کا نام تمہارا روشن عشق کا نام تمہارا سانو بودیوں پکڑ وچھاڑے آئے روح روح عشق مارے آئی ہو روح روح واخر الدعوانا